ہووے جے تقدیر سدھی تاں اُگ جاندے نیں موٹ پجے، پر جے سماں ساتھ نہ دیوے کھل جاندے نیں بھید گجھے۔ کہن سیانے کہ رب ہی جانے کنوں دکھ دینے کتوں سکھ لینے۔ بڑی کمال سمے دی چال بدلدے زندگی نوں۔ انسان دے نصیب توں، مقدر توں، لیکھاں توں وڈی شے کوئی نہیں ہوندی۔ جے بندے دے لیکھ سدھے ہون نا، فیر بندے پٹھا ہتھ وی مارن تاں اوہ سدھے ہو جاندے آ۔ تے جے مقدر بندے دے ساتھ نہ دین، فیر بندہ سدھا ہتھ وی مارے تاں اوہ پٹھا ہی پیندا، اگانہہ نوں پیر کردا بندہ تاں اوہ پچھانہہ نوں جاندا۔ ایہہ اوہی جاندا، سارے معاملات اوہدے ہتھ دے وچ ہی آ، اوہنوں ہی پتہ کیہنوں کی دینا، کی لینا کرنا، سارے معاملات اوہدے ہتھ دے وچ۔ جدوں تائیں اتوں سدھیاں نہ ہون، بندہ جو مرضی کردا رہوے، سدھیاں نہیں ہوندیاں۔ تے جدوں اتوں سدھیاں ہون نا، فیر گل کوئی نہیں ہوندی، فیر کوئی ضرورت نہیں ہوندی، اوہ معاملات بڑے آسانی نال اوکے ہو جاندے۔